لا کے اج انہاں دے قلعے دی دیوار دے قریب کیتا ہے پوپ پادری قلعے دی دیوار تے چڑھ کے حضرت ابو بن عبیدہ نو ویکھدا ہے اپنی کتاب دے اندر نالے نشانیاں ویکھدا ہے کہن لگا انہاں دے ایک بھی نشانی نہیں اے او نہیں انہاں نو نہ سا ملک دینا ہے نہ جزیہ دینا ہے اساں انہاں دے نال جنگ کرنی ہے جنگ دا اعلان کر دیتا ہے ہاں جی صدقے جاواں میرے نبی دے یار میدان دے اندر اتر دے نے اودوں عیسائی بیت المقدس والے میدان دے اندر اتر دے نے صبح تو لے کے شام تک جنگ ہوندی ہے کئی جناب والا عیسائی مارے جاندے نے کئی نبی دے یار جاناں نو قربان کر دیندے نے لیکن کوئی نتیجہ برآمد نہیں ہویا 3 مہینے بیت گئے نے 4 مہینے بیت گئے نے انہاں لمبا محاصرہ کیتا ہے لیکن کوئی مقصد حاصل نہیں ہو رہا فتح حاصل نہیں ہو رہی ہاں جی اس وقت پوپ نو پھر مشورہ کیتا گیا ہے کہنے لگا جی 4 مہینے یا 3 مہینے بیت گئے نے کسی طرح نہ مقصد حاصل نہیں ہویا نہ مسلمان واپس لوٹ رہے نے بلکہ ساڈے نال لڑی جا رہے نے کوئی نتیجہ اخذ نہیں ہو رہا پوپ نال مشورہ کیتا پوپ کہنے لگا انہاں مسلمانوں نو پھر بلایا جاوے حضرت ابو عبیدہ بن جراح نو پھر بلایا جاتا ہے آپ نو پوچھا جاتا ہے صحیح صحیح دسو تہاڈا اصل امیر کیڑا ہے جن دے دودھ تے وڈا کوئی امیر نہیں ہے اس وقت حضرت ابو عبیدہ بن جراح ہاں جی لشکر دے امیر سپاہ سالار بول دے نے آپ نے فرمایا ساڈا جڑا اصل امیر ہے مدینے دے اندر موجود ہے کیونکہ پوپ پادری نے آکھیا سی اوندا نام عمر ہوے گا جڑا محمد پاک دا خلیفہ ہوے گا وہ اس جگہ نو فتح کرے گا ہاں جی ساری کتاباں دے اندر شکل بھی لکھی ہوئی ہے اس دا جناب والا نشانیاں بھی علامتاں بھی لکھیاں ہوئیاں نے عمر آوے گا اساں اکھاں دے نال ویکھاں گے اگر اون دی نشانیاں موجود ہون گیا پھر اساں ملک اون دے ہاتھ دے اندر دے دیواں گے صلح کراں گے جزیہ ادا کراں گے اگر او نہ ہوے گا اساں آخری خون دے قطرے تک جنگ کراں گے جس وقت مسلمانوں نے سپاہ سالاروں نے مجاہدین نے آپس کے اندر رل کے مشورہ کیتا ہے اس وقت کئی وچوں کہنے لگے حضرت خالد بن ولید نو امیر بنا کے کیونکہ انہاں دی شکل مشابہت حضرت عمر دے نال زیادہ رلدی ہے پادری دے سامنے پیش کرنے ہو سکتے ان شکل ویکھ کے من جاوے جس وقت حضرت خالد بن ولید تیار ہو کے پوپ دے سامنے جاندے نے پوپ نے پھر اپنے انج دیوار قلعے دی تو نیڑے ہو کے ویکھیا ہے شکل دا عمر نال رلدی سی کہنے لگا کچھ علامتاں نشانیاں ہیں پر پوریاں نشانیاں ان دے اندر نہیں موجود ہیں پر پوریاں نشانیاں نہیں موجود نے پھر انہاں پھر مشورہ کیتا آپا دے اندر پھر کہنے لگے حضرت عمر پاک نو خط لکھنے آؤ دوبارہ پھر خط لکھے آؤ نبی دا یار خط لے کے چلدا چلدا لمبا سفر کتے فلسطین کتے مدینہ پاک دی سرزمین اینا لمبا سفر کیتا ہے آجی کردیا رات ہو جاندی ہے مدینہ پاک دے اندر داخل ہوندے نے اندھیرے دے اندر جاندے ہزار مسجد نبوی دے اندر قدم رکھیا ہے آقا نامدار حضرت صدیق اکبر دے جاتے مزار دے حاضری دیتی ہے آج حاضری دے کے تکھان سی تھکے ہوئے سفر کر کر کے مسجد نبوی دے اندر جا کے لیٹ جاندے نے اندھیرا ہے نبی دے یار جانا دی پرواہ نہیں کرتے سن اپنے ایمان دی پرواہ کرتے سن اسلام دی سر بلندی دی پرواہ کرتے سن رات نو آئے نے لمبے پہ گئے نے صبح فجر دا وقت ہویا ہے عمر پاک نے خود اذان دیتی ہے اذان دے کے آج صدقے جاواں پھر عمر پاک نے لفظ بولے نے السلام علیکم یرحمک اللہ
میرا صلات دے لفظ استعمال کیتے نے، لفظ استعمال کیتے نے۔ نبی دا یار جڑا خط لے کے آیا سی اٹھ پیندا ہے، عمر پاک دے نال ہاں جی ملدا ہے، موئن کاتے مسافہ کرتا ہے۔ فجر دی نماز عمر پاک دے پیچھے ادا کیتی ہے، پڑھ کے عمر پاک نو خط پیش کیتا ہے۔ حضرت عمر نے صحابہ نو بلایا، مشورہ کیتا ہے، مشورہ کر کے آپ نے فرمایا کی کرنا چاہیے، مینوں جانا چاہیے کہ نہیں جانا چاہیے؟ حضرت عثمان غنی نے فرمایا میرا تو یہی خیال ہے، یہی مشورہ ہے، نہیں جانا چاہیے۔ اللہ نے انہاں کافرانوں انہاں عیسائیاں نو ذلت دیتی ہے، مزید ذلت دیندا جاندا ہے، آج فتح ہو ہی جانا ہے۔ لیکن علی پاک نے فرمایا تسا ضرور جانا ہے، کیونکہ جاؤ گے مسلمانوں دی عزت بھی ان دے اندر محفوظ ہے، نالے جنگ تو بھی بچت ہو جاسی، مسلمانوں دی خون دی حفاظت ہے۔ آج انہاں دے آج موسم کیڑا سی، وقت کیڑا سی، فل سردی سی، برف باری سی، میرے نبی نے یار اوتے خیمہ لا کے بیٹھے نے، اپنی جان دی پرواہ نہیں کیتی۔ یک سردی ہے، تیز سردی ہے، نہ جائیے اللہ دے راہ تے ٹرنا اور شہادت دا مقام حاصل کرنا میرے نبی دے یاراں دا شیوا سی۔ کوئی پرواہ نہیں، نہ سردی دی نہ گرمی، فل سردی دا موسم ہے۔ عمر پاک نے علی پاک دا مشورہ قبول کیتا ہے، صحابہ دے اندر اعلان کر دیتا ہوں سامان کٹھا کرو، صبح سا کوچ کرنی ہے، سفر کرنا ہے بیت المقدس فلسطین کی طرف۔ سامان کٹھا کیتا ہے، عمر پاک نے اپنی اٹھنی دے ایک ستو دا توڑا رکھیا ہے، بوری رکھی ہے، ایک کھجوراں دی بوری رکھی ہے، پانی دا مشکیزہ رکھیا ہے، نال مختصر جماعت لے کے آجی مسلمانہ دا سربراہ سفر نو نکل پیا ہے۔ اس حالت دے حضرت عمر پاک جدو سفر تے نکل پیندے نے، رستے دے اندر کئی طرح دے مسئلے آئے، کئی مسائل حل کردے گئے نے۔ دن نو سفر کرنا ہے، رات نو ٹھہر جانا ہے، خیمہ لا لینا ہے، کئی دن بیت گئے۔ عمر پاک چل دے بیت المقدس دی سرزمین دے قریب پہنچ جاندے نے۔